الحمدللہ نحمده ونستعینه ونستغفره الحمدللہ وکفى والصلاة والسلام على من لا نبی بعده الحمد للہ الذی لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك وكبره تكبيرا أرسله الله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فبما رحمة من الله لنت لهم ولو كنت فظا غليظ القلب لانفضوا من حولك فاعف عنهم واستغفر لهم وشاورهم في الأمر فإذا عزمت فتوكل على الله إن الله يحب المتوكلين یا الہی تو صدیق سا ایمان پیدا کر سب کہہ دو آمین یا الہی تو صدیق سا ایمان پیدا کر عمر جیسا کوئی جریں انسان پیدا کر اور جہاں سے گم حیا ہو مولا اور جہاں سے گم حیا ہو مولا
وہاں عثمان پیدا کر، اور جہاں ضرورت اسلام ہو علی شیر خدا پیدا کر۔ سامعین کرام حضرات و احباب، اللہ پاک دی مختصر حمد و ثنا جیڑا اس ساری کائنات دا خالق مالک رازق اور کائنات دے نظام نو چلون تے قادر انگنت لا تعداد درود و سلام امام الاولین والآخرین امام الانبیاء والمرسلین جناب سیدنا محمد کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اعلیٰ بالا واسطہ۔ حضرات محترم، اس مسجد دے اندر اللہ پاک دی توفیق دے نال تواڈے نال پہلی مرتبہ ملاقات دا شرف حاصل ہو رہے۔ میرے والد محترم شیخ الحدیث استاد العلماء ولی کامل حضرت محمد طیب معاذ رحمت اللہ علیہ دے شگرد رشید شیر ربانی حضرت مولانا قاری محمد حنیف ربانی صاحب تشریف فرما، انہاں دی موجودگی دے اندر کچھ کہنا نامناسب ہے، لیکن الامر فوق الادب دے تحت اپنے بیان دی اصلاح واسطے چند گزارشات تو صاحباب دے گوش گزار کراں گا۔ گفتگو بڑی مختصر ہوئے گی، لیکن تواڈی توجہ دا طلبگار، تواڈے محبت اور پیار دا طلبگار ہوا گا۔ اللہ کو دعا ہے اللہ اس مختصر وقت دے اندر جو کہیے سنیے کما حق کو عمل کرنے دی توفیق عطا فرما۔ سامعین کرام، اللہ پاک نے اس حضرت انسان اور خصوصاً اس مسلمان دی رہنمائی واسطے امام الانبیاء جناب سیدنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نو اس کائنات تے مبعوث فرمایا۔ میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دی زندگی دا ہر پہلو ہر انسان واسطے قیامت دیاں دیوارہ تک رہبر و رہنما اصول ہے۔ میرے نبی دی زندگی دا ہر پہلو مسلمانہ واسطے راہ ہدایت ہے۔ میرے نبی دا اٹھنا، میرے نبی دا بیٹھنا، میرے نبی دا چلنا، میرے نبی دا کھانا، میرے مصطفیٰ دا پینا، آقا مدنی محبوب دا سونا، میرے محبوب دا جاگنا، میرے نبی دا مسجد دے اندر آنا، میرے نبی دا صحابہ دے نال بیٹھنا، میرے نبی دی زندگی دا ہر گوشہ ساڑھے واسطے نمونہ حیات ہے۔ لیکن آج دی گفتگو دے اندر میں پیارے پیغمبر دی سیرت مطہرہ دے جس پہلو دا تذکرہ کرنا چاہنا، اگر کوئی باپ اس پہلو نو پہچانے گا اپنے بیٹے دے نال محبت کرے گا، اگر کوئی بیٹا میرے پیغمبر دی زندگی دے اس حسین پہلو نو اپنائے گا اپنے باپ دا فرما بردار بن جائے گا۔ پیارے پیغمبر دی سیرت دے اس گوشے دا تذکرہ کرنا چاہنا، اگر کوئی بڑا اس مصطفیٰ دی زندگی دے گوشے نو اپنائے گا، چھوٹے دے نال پیار تے محبت دا رشتہ استوار کرے گا، اگر کوئی ماں اس میرے مصطفیٰ دی سیرت دے حسین پہلو نو اپنائے اپنی بیٹی دے نال محبت اپنا لے گی۔ اس عظیم پہلو دا تذکرہ کرنا چاہنا، اگر استاد اس پہلو نو اپنائے اپنے شگرد دے نال محبت تے پیار کرے گا، اگر کوئی بازار دے اندر دکاندار اپنائے اپنے گاہک دے نال اچھا سلوک کرے گا، اگر ساڑھے علاقے دا کوئی بڑا معتبر آدمی اس نو اپنائے اہل محلہ دے نال پیار اور محبت دا رشتہ استوار ہو جائے گا۔ میرے بھائیو، مصطفیٰ دی زندگی دے اس حسین پہلو دا تذکرہ کرنا چاہنا، اگر اسی سارے اس حسین پہلو نو اپناواں گے، یقین کیجئے میرا پروردگار ساڑھی اس دنیا نو بھی اپنی رحمت دے نال جنت بنا دے۔ اور میرے نبی دی سیرت دا پہلو کیا ہے؟ صلہ رحمی، نرم دلی، آپس دے اندر پیار اور محبت،
آپس دے اندر پیار اور محبت دا رشتہ استوار کرنا، اے پیارے پیغمبر دی زندگی دے اس گوشے دا تذکرہ کرنا چاہنا۔ یقین کیجئے میرے پروردگار نے اس کائنات دے اندر میرے مصطفیٰ تو ود کے رحم دل انسان پیدا نہیں کی، نہ اس کائنات جیسا میرے مصطفیٰ دے آقا علیہ السلام جیسی ہستی رب نے اس کائنات دے اندر پیدا کی تھی، نہ میرے مصطفیٰ جیسا نفیس ترین انسان میرے رب نے پیدا کیتا، نہ میرے آقا جیسی رحمت دلی کائنات دے پروردگار نے کسی اور نو عطا کی تھی۔ اور کس قدر رحیمی طائف دی وادی دے اندر میرے مصطفیٰ تے ظلم و تشدد کیتا گیا، فرشتے حاضر فرمایا حضور دعا کر دے ہو، اینا پہاڑا نو ملا کے تباہ و برباد کر دیئے، قربان جاواں جیڑی قوم مصطفیٰ تے ظلم کر رہی ہے میرا آقا او دے واسطے دعاواں کرتا پہ۔ آقا علیہ السلام نے دعا کی تھی اللہم اہدی قومی فإنہم لا یعلمون، اللہ اس قوم نو میری نو ہدایت عطا کر دے، اے میں نو نہیں جان دے۔ اور اگر اسی قرآن دا مطالعہ کریے یقین کیجئے قرآن دیاں آیتاں اس چیز دیاں گواہ نے کہ کائنات دے رب نے میرے مصطفیٰ تو زیادہ رحم دل انسان کوئی نہیں بنائے۔ اور اب دا قرآن سنو، اپنے سینے کلیجے دے اندر ٹھنڈ پالو۔ اللہ پاک نے فرمایا اپنے پاک قرآن نو پیارے پیغمبر دے سینہ اتر تے نازل فرمایا۔ اللہ پاک دا قرآن فرمایا فَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ لِنْتَ لَهُمْ وَلَوْ كُنْتَ فَظًّا غَلِيظَ الْقَلْبِ لَانفَضُّوا مِنْ حَوْلِكَ فَاعْفُ عَنْهُمْ وَاسْتَغْفِرْ لَهُمْ فَاعْفُ عَنْهُمْ وَاسْتَغْفِرْ لَهُمْ فَاعْفُ عَنْهُمْ وَاسْتَغْفِرْ لَهُمْ وَشَاوِرْهُمْ فِي الْأَمْرِ فَإِذَا عَزَمْتَ فَتَوَكَّلْ عَلَى اللَّهِ۔ اللہ پاک دا قرآن فرمایا میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم پیارے پیغمبر جی اساں توانو رحم دل بنا چھڑے آئے، اتنا کو رحم دل بنا چھڑے اے جیڑے صحابہ جوک در جوک تواڈی محفل دے اندر آ جاندے، اتنا رحیم بنا چھڑے آگ، اتنا نرم دل میرے مصطفیٰ نو بنا چھڑے آگ، جیڑا ایک واری میرے پیغمبر دی مجلس دے اندر آ گیا مڑ کے میرے مصطفیٰ دا ہو کے رہ گیا۔ اللہ اکبر کبیرہ۔ قرآن دا دوسرا مقام فرمایا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ۔ میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم پیارے پیغمبر دے بڑے پیارے صحابی سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ پیارے پیغمبر دی خدمت دے اندر حاضر ہوئے، آ کر کے عرضاں لا چھڑیاں آقا جی میں بڑا پریشان آگ، سن میرے ویرا توجہ دا طلبگار آگ۔ صحابی ابو ہریرہ آ کر کے عرضاں کر چھڑیاں آقا جی بڑیاں پریشانیاں۔ پیارے پیغمبر دریافت کیتا ابو ہریرہ کیوں پریشان لگنا پہ آئے؟ آکھن لگے آقا جی میں تواڈے کولوں دعا کروان واسطے آیا، میری ماں تواڈے بارے بڑا مندہ بول دیئے، تواڈے بارے گالی گلوچ کر دیئے، تواڈی ذات مطاہرات تبرہ کر دیئے۔ پیارے پیغمبر جی میں تواڈی زبان اقدس جو سنے آئے نا اپنے ماپیاں دیاں فرما برداریاں کرنیاں، اپنے ماپیاں دیاں تابع داریاں کرنیاں، لیکن حضور جی جدو میری ماں توانو گالیاں کر دیئے نا میں بڑا پریشان ہو جانا۔ پیارے پیغمبر جی دعا کر دے او کائنات دا رب میری ماں نو ہدایت دے دے وے۔
اللہ اکبر کبیرہ سن میرے آویرہ کس پیارے پیغمبر دا کلمہ پڑے اللہ پاک دی قسم مبارک بات دا مستحق مسلمانہ کائنات دے پروردگار نے تینو اتنی عظمتہ والا پیغمبر عطا کیتا ہے نا جس جیسا رحمت والا جس جیسا پیار تے محبت والا انسان کائنات دے رب نے دنیا اندر پیدا کوئی نہیں کیتا اب ایک نا ابو ہریرہ فرمان دینے آقا جی میری ماں توانو مندہ بول دیئے نا او دے واسطے دعا کر دے ہونا آقا اے نہیں فرمایا ابو ہریرہ کیوں جیاں گلاں کرنے ایک منٹ دے اندر آنا پہ تیری ماں میں نو گالاں کر دیئے دس کیویں او دے واسطے دعاواں کرا آج دا کوئی بندہ اٹھ کے میں نو آکے نا کاری جی فلانے بازار دے اندر فلانا بندہ تواڈے بارے مندہ بول دا پہ کاری جی او دے واسطے دعا کر دے ہونا ایمانداری نال دسو میں دعا کر سکنا نہیں میرے ویرا اگر تیرے بارے ایسی بات ہو جائے تو ہی دعا نہیں کرے گا کیوں جو رب نے تیرا دل میرے مصطفیٰ جیسا نہیں بنایا کائنات دے رب کو لو دعاواں کریا کر کائنات دے ربا ساڈے دل وی پیارے پیغمبر جیسے نرم فرما دے آپس دے اندر پیار تے محبت پیدا فرما دے اللہ اکبر کبیرہ ابو ہریرہ کھڑ لگے پیارے پیغمبر جی میری ماں واسطے دعا کر دے ہونا میرے پیارے پیغمبر نے اپنے ماتھے تے شکن نہیں لے آندہ پیارے پیغمبر نے غصہ نہیں کیتا بلکہ اپنے ہتھاں نو کائنات دے پروردگار دے حضور اچھا چھڑیا دعاواں کرنیاں شروع کر دیتیاں اللہم اہدی امی ابی ہریرہ اللہ پاک جی ابو ہریرہ دی مانو ہدایت دے دیو کائنات دے ربا میں جاننا ابو ہریرہ دی ماں میں نو مندہ بول دیئے کائنات دے ربا میں جاننا ابو ہریرہ دی ماں میں نو گالیاں نکال دیئے لیکن کائنات دے ربا میرے جے رحم دل بھی تو کائنات اندر کوئی نہیں بڑھایا میں تیرا پیغمبر محمد دعاواں کرنا پیا ابو ہریرہ دی ماں نو ہدایت عطا کر دے ابو ہریرہ فرمان دینے جدوں پیارے پیغمبر نے دعاواں کر چھڑیاں میرے دل دے اندر تڑپ پیدا ہوئی میرے دل دے اندر خواہش پیدا ہوئی میرے دل دے اندر سوچ پیدا ہوئی میں سوچے ابو ہریرہ اج ویکھنے پیارے پیغمبر دی دعا پہلے تیرے گھر پہنچ دیئے کہ ابو ہریرہ تو پہنچنا ہے اپنے گھر دی طرف دوڑ لگا دیتی ابو ہریرہ فرمان دینے پیارے پیغمبر دی پیاری زندگی دا پیارا گوشہ عرض کرنا پیا ابو ہریرہ فرمان دینے میں اپنے گھر پہنچیا پیارے پیغمبر دعاواں کیتیاں نے ناگ آقا دیاں دعاواں ستے آسمان چیر کے کائنات رب کل پہنچ چکیاں نے ناگ ابو ہریرہ گھر پہنچے دروازہ کٹ کٹ آیا اندروں اماں جان باہر آئیاں نے ناگ علی ابو ہریرہ کوئی گل نہیں کی تھی اے پیارے پیغمبر دیاں دعاواں رب قبول کر لیاں نے ناگ اے ابو ہریرہ دیاں ماں فرمان لگیاں ابو ہریرہ جا میں نو پیارے پیغمبر دا صحابیہ بنا لاگ پیارے پیغمبر دا امتی بنا لاگ ابو ہریرہ فرمان دینے میری اماں باہر نکلی ناگ نالی پڑھنا شروع کر دیتا اشہد اللہ الہ الا اللہ وَأَشْهَدُ أَنَّ مُحَمَّدًا عَبْدُهُ وَرَسُولُهُ اللہ اکبر کبیرہ میرے پیارے پیغمبر نے گالیاں نکالن والیاں نو بھی دعاواں کر چھڑیاں نے ناگ پیارے پیغمبر دا ذکر کرنا پہ آگ پھر میں کیوں نہ عرضاں کر چھڑاں ذکر جب چھڑ گیا محبت مصطفیٰ ذکر جب چھڑ گیا حسن محبوب کا پیارے پیغمبر دا ذکر کرنا پہ آگ ذکر جب چھڑ گیا حسن محبوب کا وضحا کہہ دیا والقمر پڑھ لیا اپنی محبت دا اظہار کر دے پیارے پیغمبر دی زندگی دا پیارا گوشہ عرض کرنا چاہنا عرض کی کرنا چاہنا ذکر جب چھڑ گیا حسن محبوب کا وضحا کہہ دیا والقمر پڑھ لیا
آیتوں کی تلاوت بھی ہوتی رہی، آیتوں کی تلاوت بھی ہوتی رہی، بات بھی بن گئی کام بھی بن گیا۔ کیڑے پیارے پیغمبر دی شان، جے دی شان اندر میرے رب نے سارا قرآن نازل فرما چھڑیا، پھر میں کیوں نہ ارزاں لا چھڑا، آیتوں سے ملاتا رہا آیتیں، محبت دا اظہار کر دے، اچھی کہہ دے سبحان اللہ۔ کیڑے پیارے پیغمبر دی شان، آیتوں سے ملاتا رہا آیتیں، پھر جو دیکھا تو نعت نبی بن گئی۔ اللہ پاک دا قرآن فرمایا فَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ لِنْتَ لَهُمْ وَلَوْ كُنْتَ فَظًّا غَلِيظَ الْقَلْبِ لَانفَضُّوا مِنْ حَوْلِكَ فَاعْفُ عَنْهُمْ وَاسْتَغْفِرْ لَهُمْ وَشَاوِرْهُمْ فِي الْأَمْرِ فَإِذَا عزمت فتوکل علی اللہ۔ اللہ اکبر کبیرہ، کتنا رحیم میرے مصطفیٰ نو بنا چھڑیا، کتنا پیار کرنے والا بنا چھڑیا، کتنا رحم دل میرے رب نے بنا چھڑیا۔ اب ایک نا پیارا پیغمبر دے دشمن سمامہ بن اوصال قیدو کر کے آ گیا، مسجد نبوی دے تھم اندر بٹھا دیتا، تھم دے نال بن دیتا اینا۔ اللہ اکبر کبیرہ، کائنات دے پروردگار دی قسم اینا، ایک باتاں کرنا دے ذائقے واسطے بڑیاں پیاریاں لگ دیاں، یقین کیجئے رونگٹے کھڑے ہو جاندے نے۔ کائنات دے رب نے میرے مصطفیٰ نو کتنا رحم دل بنایا۔ سمامہ بن اوصال اے جناب مسجد نبوی دے تھم دے نال بنیا، میرے آقا دا قیدی صحابہ ڈیوٹیاں دے رہے نے نا، میرے آقا فرمایا صحابہ سمامہ دیاں خدمتاں کریا کرو۔ قیدی ہو کے آیا مسجد نبوی میرے مصطفیٰ دی، یونیورسٹی فوجی میرے مصطفیٰ دے، قیدی میرے مصطفیٰ دا، ترحم دل میرے آقا کتنے نے۔ میرے بھائیوں باتاں سننے واسطے بڑیاں پیاریاں لگ دیاں، کلمہ بھی مصطفیٰ دا پڑھے، ذرا اپنے گریبان دے اندر منہ پا کے چاکو تے صحیح، میرے سمیت میرے محلے دار، میرے رشتہ دار، میرے احباب اگر میرے رویے تو مطمئن ہو جان، یقین کیجئے ساڑھے ایمان تے شک ہونڈا ہے پہنجی۔ آج دا مسلمان محبت پلس محبت پلس محبت، رزلٹ کیا ہے؟ 0 + 0 = 0۔ زبانی کلامی محب رسول، عاشق رسول، اور اگر عمل دیواری آئے تے ساڑھا ہمسایہ ہی ساڑھے تو مطمئن نہیں، ساڑھی اولاد ساڑھے تو مطمئن نہیں، ساڑھے رشتہ دار ساڑھے تو مطمئن نہیں، نتیجتاً ضلالت و گمراہی، بیماریاں، آزمائشاں رب ساڑھی قسمت اور آزمائش بنائی جا رہی ہے۔ اللہ کو دعا کرو اللہ ساڑھی ساریاں دیاں پریشانیاں دور فرما۔ آلہن دو جدو ہون گے ایسی چھٹی کر دیں۔ اچھا صرف 5-10 منٹ انشاءاللہ عرض کرانگا۔ سمامہ بن اوصال مسجد نبوی دے درمیان باندھتا، صحابہ خدمتاں کیتیاں۔ تیسرے دن آقا علیہ السلام نے فرمایا صحابہ سمامہ نو آزاد کر دیو۔ غور کیجئے، فکر تدبر کیجئے، پیارے پیغمبر دی زندگی دے پاک گوشے دا تذکرہ نہایت مختصر کرنا چاہنا۔ تیسرے دن پیارے پیغمبر حکم لا چھڑیا صحابہ سمامہ نو آزاد کر دیو نا۔ اللہ اکبر کبیرہ، دشمن مصطفیٰ دا، دشمن اسلام دا، 3 دن پیارے پیغمبر دا اخلاق، صرف 3 دن
3 दिन मुस्तफा दा अखलाक वेखिया, सहाबा दा प्यार ते मुहब्बत वेखिया, जंजीरां खोल दित्तियां, मदीने तो बाहर चला गया। सुमामा बाहर गया, वुजू करके दोबारा हाजिर हो गया। आका फरमान लगे, सुमामा वापस क्यों आ गया है? तेनू ते आजाद कर दिता है ना, कुर्बान जावा। कितना रहमत वाला, कितना प्यार वाला मेरे मुस्तफा नू रब ने बना छड़िया है ना। ए सुमामा आखण लगा, प्यारे पैगंबर जी, ए हत्थां ते बनियां जंजीरां ते खोल छड़ियां ने, तुहाडे अखलाक ने जेड़ियां दिल ते जंजीरां बनियां ने ओ कोई नहीं खुलदियां। आका जी मैनू कलमा पढ़ाओ, अपने सहाबा दी सफ विच शामिल कर लाओ। अल्लाह अकबर कबीरा। इतना नफीस तरीन इंसान अल्लाह ने मेरे मुस्तफा नू बना छड़िया, इतना रहम दिल मेरे मुस्तफा नू बना छड़िया, इतना प्यार ते मुहब्बत वाला मेरे मुस्तफा नू बना छड़िया। फिर मैं क्यों ना अर्ज़ां ला छेड़ा, ताहा दी शान वालिया, फलकां ते जान वालिया। आखिरी बात अर्ज करके इजाजत चाहांगा। बड़ी प्यार ते मुहब्बत दा तलबगार हां, किस प्यारे पैगंबर दी अजमत दा तज़किरा कर रहे हैं। ताहा दी शान वालिया, फलकां ते जान वालिया, शान तेरी बल्ले बल्ले, शान तेरी बल्ले बल्ले, बल्ले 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 बल्ले, शान तेरी बल्ले बल्ले। रब भी सलाम गले, दुश्मना दे पैरां थले, चादरां बिछाण वालिया। नारे तकबीर, शान मुस्तफा मौलाना अब्दुल माजिद साहब। ताहा दी शान वालिया, फलकां ते जान वालिया। बरादर अकबर इब्राहिम तारक साहब कराचियों तशरीफ ले आए ने, करंट हले पूरा नहीं, मैनू उन्हां वास्ते बिठाया गया है। जरा उच्ची कह दो सुभान अल्लाह। उन्होंने पता लगना चाहिए कि जनाब इतना सफर करके आया, फैसलाबादी भी मुहब्बत करते हैं। जरा उच्ची कह दो सुभान अल्लाह। ताहा दी शान वालिया, फलकां ते जान वालिया, शान तेरी बल्ले बल्ले, रब भी सलाम गले, दुश्मना दे पैरां थले, चादरां बिछाण वालिया, फलकां ते जान वालिया। ये जे उन्हां दोस्तां च पढ़ी हुंदी ना ते उन्होंने उठ उठ के शाबाश कहनी सी। जरा उच्ची कह दो सुभान अल्लाह। एडे भी वहाबी खुश्क ने जेडे तुसी बने हुए हो। वहाबी भी नात पढ़ता है, और यकीन कीजिए जो जी नात वहाबी पढ़ता है, कायनात अंदर कोई पढ़ ही नहीं सकता। ताहा दी शान वालिया, फलकां ते जान वालिया, शान तेरी बल्ले बल्ले, रब भी सलाम गले, दुश्मना दे पैरां थले, दुश्मना दे पैरां थले, चादरां बिछाण वालिया, फलकां ते जान वालिया। तज़करे ने आम तेरे, आम तेरे, आम तेरे, तज़करे ने आम तेरे, आम तेरे, आम तेरे, तज़करे ने आम तेरे, हुंदे सुबह शाम तेरे, बादशाह गुलाम तेरे, बकरियां चराण वालिया, फलकां ते जान वालिया। ताहा दी शान वालिया, फलकां ते जान वालिया। आखिरी शेर अर्ज करना चाहना, एडवांस कह दे सुभान अल्लाह। तज़करे ने आम तेरे, आम तेरे, आम तेरे, तज़करे ने आम तेरे, हुंदे सुबह शाम तेरे, बादशाह गुलाम तेरे, बकरियां चराण वालिया, फलकां ते जान वालिया। किड्डा सोना
नाम तेरा, किड्डा सोना नाम तेरा, उच्चा है मुकाम तेरा, किड्डा सोना नाम तेरा, उच्चा है मुकाम तेरा, किड्डा सोना नाम तेरा, उच्चा है मुकाम तेरा, हर कोई गुलाम तेरा। बड़ा प्यारा जुमला है, जान के नहीं किया, टेस्ट करना चाहना, जरा उच्ची कह दो सुभान अल्लाह, फिर कह दो सुभान अल्लाह। हले शुक्र करो नहीं फिरबानी साहब नहीं आए, ये पूरा टेस्टर लांदे ने, इन्हों भी दसो जरा उच्ची कह दो सुभान अल्लाह। ये मजाक नहीं मैं कर रहा, जेड़ा मेरा भाई एक बारी सुभान अल्लाह कह रहे हैं ना, प्यारे पैगंबर दी हदीस है, सुभान अल्लाह इस मस्जिद के अंदर बैठ के पढ़ेगा, कायनात दा रब जन्नत के अंदर एक दरख्त लगा दे। उच्ची कह दो सुभान अल्लाह। ओ किड्डा उच्चा नाम तेरा, किड्डा उच्चा नाम तेरा, किड्डा सोना नाम तेरा, उच्चा है मुकाम तेरा, किड्डा सोना नाम तेरा, उच्चा है मुकाम तेरा, हर कोई गुलाम तेरा। आए ता सुनान वाले आ, फलकां ते जान वाले आ, ताहा दी शान वाले आ, फलकां ते जान वाले आ। अल्लाह पाक दा कुरान, फाबिमा रहमति मिनल्लाहि लिंता लहुम वलौ कुंता फज़्ज़न गलीज़ल क़ल्बी लनफ़ज़्ज़ू मिन हौलिक फ़अफ़ु अन्हुम वस्तग़फ़िर लहुम, फ़अफ़ु अन्हुम वस्तग़फ़िर लहुम वशाविरहुम फ़िल अम्र फ़इज़ा अज़मता फ़तवक्कल अलल्लाह। करो मेहरबानी तुम अहले ज़मीं पर, खुदा मेहरबा होगा अर्शे मुरी पर। अल्लाह को दुआ है जो क्या सुनिया कमा हकू मकरन दी तौफीक अता फरमा। मेरे भाइयों एक गुजारिश करांगा दर्द दिल दे नाल, हर नमाज दे अंदर, हर इबादत दे अंदर मेरे वालिद मोहतरम शेखुल हदीस उस्तादुल उलमा वली कामिल हजरत मोहम्मद तैयब माद रहमतुल्लाह अलैह, उन्होंने खुसूसी दुआवां दे अंदर याद रखा करो। तुसी लोग जानते हो अल्हम्दुलिल्लाह 53 साल एक जिंदगी दा अरसे, 53 साल इस शहर दे अंदर मसलक दी, दीन दी, जमात दी खिदमत कीती है। अल्लाह को दुआ करो अल्लाह मेरे शेख नू करवट करवट जन्नतुल फिरदौस अता फरमा। जगह जगह ते मेरा कुरान सुनाना, मुस्तफा दा फरमान सुनाना मेरे वालिद मोहतरम वास्ते सदका जारिया बना। इस मस्जिद दे जितने नमाजी रब कोल पहुंच चुके, अल्लाह मेरे सारे मुसलमान भाई मावा बहना सारे नू जन्नतुल फिरदौस दे अंदर दाखला नसीब फरमा। सुबहान रब्बिका रब्बिल इज्जति अम्मा यसिफून व सलामुन अलल मुरसलीन वल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन।